نبی کریم دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکہ دے عمر آرے قریش دے سردار نال لے نوجوانوں ٹورے ٹورے حضرت وہب بن عبد مناف دے کرے آئے دروازہ کھڑکایا حضرت وہب بن عبد مناف باہر آئے عبداللہ نو ویکھے حضور دے ابا جان نو ویکھنا دادا جان نو دیکھیا اندر لے آؤ کے بڑی خدمت تبازو کی تھی کعبے دے متولی آئے نے ایک کعبے دے متولی آئے نے عرب دے سردار آئے نے بڑی خدمت تبازو کی تھی کھانے پیش کی تھی ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لج پالا کدھر آئے ہو فرمایا آ میرا پتر عبداللہ ہے انہوں سارا عرب جان دے ساری دنیا جان دی ہے پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں ساڈے خاندان ورگا کسے دا خاندان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر باہوں سے تیری بیٹی دا رشتہ لینے آیا حضور دے نانا جی نے عرض کی تھی لج پالا آمینہ ہے ہی تواڈی قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نہ گونج پا دیو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا اعلیٰ حضرتی زبان چو ملا شریف سناون لگا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا جنہوں سارا مصرع نہیں آؤں نور کا ضرور رکھے آج صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا جڑا جڑا نبی نو نور ماندہ پس او پڑے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا جنہیں نبی پاک دی نات مل کے پڑھئے اعلیٰ حضرت فاضل بریلوی درنگ آپ فرماتے ہیں صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا اور شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں
جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا آقا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا اج نہیں بھائی ہتھاں دے پیالے بنا کے کملی والے دے منگتے بن کے سارے مل کے پڑھیے میں گدا تو بادشاہ آقا میں گدا تو بادشاہ میں گدا تو اج نہیں سارے مل کے آکھیے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دل دونا تیرا نور دل دونا تیرا دے ڈال صدقہ نور کا میں گدا تو جڑا مانتا پڑھے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دل دونا تیرا دے ڈال صدقہ نور کا اور ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا تو ہے اے نور تیرا سب گھرانا ایمان پڑھے تو ہے اے نور تیرا سب گھرانا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میری طرف تو آپ احباب نو سب نو ربیع النور شریف دی آمد مبارکہ دی مبارک اللہ رب العزت صدحہ شکر کہ اس مالک کی کائنات نے ایک مرتبہ پھر زندگی ملا شریف دیاں بہارا وکھنیاں نصیب فرمائیاں گلی گلی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملا شریف دی محافل سج رہیاں شاکان رسول اللہ رب العزت دے شکریہ ادا کرنے واسطے ہر جگہ ملا شریف منا رہے اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم کو رب نو لے آتے اسی نبی دا شکریہ ادا کرنے اللہ نے سانو نبی دیتا اسی اللہ دا شکریہ ادا کر رہے ہیں
ملا شریف دی محفل سجا کے اپنے بنیرے سجا کے اپنے سینیاں نو ملا شریف دے بیج نہ سجا کے خوبصورت لباس پہن کے جلسے اور جلوس اندر شرکت کر کے دراصل اسی اللہ کریم دا شکریہ ادا کرنے ہیں کہ اے مالک کائنات تیرا بے بہا تے بے شمار شکر کہ تو اپنے محبوب نو سانو عطا کر دیتا. کوئی کسی نو اپنا محبوب نہیں دیتا، دینا تو درکنار کوئی ویکھن نہیں دیتا. اسی اللہ دا شکریہ ادا کریے نا کہ رب نے سانو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے. گرامی قدر حضرات، میرا دل کر رہے کہ آج اسی نبی پاک دے والد گرامی حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کر گئے. حضور علیہ السلام دے ملاد شریف دا یہ حصہ ہے کہ حضور دے والدین دی عظمت، حضور دے والدین دا احترام، انہاں دا ادب، انہاں دے ایمان دے گفتگو کی دی جائے گی. انشاءاللہ آج دا خطبہ جمعۃ المبارک نبی پاک دے والد گرامی دی عظمت، انہاں دی سیرت طیبات ہے، اور اگلا جمعۃ المبارک انشاءاللہ حضور دی امی جان دی شان عرض کریں گے. قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی ان آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کتاب. ان آیات چ اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں قسم اس شہر مقدس دی. شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی نے فرما چکی سورۃ البلد مکہ چ نازل ہوئی. اس واسطے اللہ کریم مکہ المکرمہ دی قسم اٹھا رہے ہیں. یہ بھی میلاد رسول ہے کیونکہ حضور دی ولادت مکہ وچ ہوئی. فرمایا لا اقسم بہذا البلد، میں قسم شہر مکہ دی. اور شہر مکہ دی قسم اٹھان بندی وجہ کی ہے. وجہ قسم یہ بھی کہ فرمایا وانت حل بہذا البلد، محبوب مکہ دی قسم اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس مکہ شہر دے اندر بسیرا فرمائے. یعنی کہ مکہ المکرمہ دی قسم اس واسطے نہیں کہ اتھے کعبہ ہے، اتھے حجر اسود ہے، مقام ابراہیم ہے، آب زمزم ہے، صفا مروہ، اتھے منی مزدلفہ عرفات نے، اتھے لوگوں دا حج ہوتا ہے، آب زمزم ہے، اتھے صفات مروہ نے. اشاریاں چیزیں اپنی جگہ محترم نے، مگر اللہ کریم نے وجہ قسم کی بیان فرمائی. فرمایا وانت حل بہذا البلد، فرمایا محبوب مکہ دی قسم صرف اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس شہر مقدس وچ حرام فرماؤ، تسی اتھے بس رہے ہو. اللہ کریم نے فرمایا ووالدی وما ولد، فرمایا میں نے قسم والد دی، قسم باپ دی، اور قسم پیدا ہون والے مولود دی. بعد مفسرین نے فرمایا کہ اس والد تو مراد حضرت بابا آدم علیہ السلام نے، کیونکہ ساری روح انسانیت والد باپ نے. بعد نے فرمایا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم، کیونکہ وہ جد الانبیاء تو شیخ الانبیاء نے. مگر بعد مفسرین نے فرمایا کہ ووالد کہہ کے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے بابا جان دی قسم اٹھائی. اللہ نے فرمایا ووالدین وما ولد، فرمایا میں نے قسم سونے تیری تے قسم تیرے ابا جان دی. مولود دی یعنی ولادت جدی ہوئی او دی بھی قسم ہے کہ او دے بابا جان دی بھی قسم ہے. تو گرامی قدر حضرات، بعد مفسرین کے مطابق ووالد تو مراد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے. گرامی قدر ہر انسان نو اپنے باپ تے ناز ہوندا ہے، وہ کسی بھی مقام تے پہنچ جائے اپنے باپ تے ناز کردا ہے. انسان ہمیں کسی غریب باپ دا بیٹا ہوے، بعد وچ چودھری بن جائے، اللہ کوٹھی دے کار دے، کسی بھی مرتبے تے مقام تے پہنچ جائے، پر جدو باپ آ جائے نا، میرے نبی نے ویکھیا کہ ایک نوجوان اپنے باپ نہ لایا. حضور علیہ السلام نے نوجوان نو پوچھا اے بابا کون ہے؟ انہیں عرض کی میرے ابو نے. حضور نے بابے نو پوچھا منڈا کون ہے؟ عرض کی حضور میرا بیٹا ہے. نبی پاک نے اس نوجوان نو فرمایا کدی بھی زندگی اپنے باپ دا نام لے کے نہ پکاری. فرمایا اپنے باپ دے اگے نہ ٹری، تیرے باپ نو تیرا پیچھا ہی نہ ہو جاوے، تیرے باپ نو تیرا پیچھا نہ ہوئے. فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نہ کہ تیرے باپ دی بے ادبی نہ ہو جاوے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، رسول عربی نے دسیا کہ باپ نو پیچھا بھی نہیں کرنا، باپ دے سامنے بیٹھنا نہیں. جے باپ کھڑا ہوئے باپ نو پیچھا نہیں کرنا، باپ دا نام لے کے نہیں پکارنا. یعنی کہ کسی بھی مقام پہ انسان پہنچ جائے باپ ادب دی جائے، انسان نو اپنے باپ تے ناز ہوندا ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، آپ دی ولادت طیبہ تو پہلے لوگاں نو پتہ کہ حضرت عبداللہ دی ولادت ہونی ہے. گرامی قدر حضرات، یہودیاں دی کتاباں چ لکھیا سی کہ حضرت یحییٰ علیہ السلام دی قمیص کرتا مبارک یہودیاں کول موجود سی. اودے تے حضرت یحییٰ علیہ السلام دے خون دے دبے سن، خون دے نشان سن. وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، اللہ فرماتا کہ ان یہودیاں نے نبیوں نو بغیر حق دے قتل کیتا، بغیر وجہ دے قتل کیتا. بعد روایات چاہتا ہے یہودیاں نے ایک دن چ 40 یا 70 نبی قتل کر دیتے. اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نے یہودیاں نے قتل کیتا تے آپ دی قمیص مبارک جڑی آپ دے بکھرے شہادت آپ دے جسم اقدس تے سی، او دے تے خون سی حضرت یحییٰ علیہ السلام دا. یہودیاں نے وہ قمیص سنبھال کے رکھی. یہودیاں دی کتاباں چ لکھیا سی کہ جس دن اس قمیص دے وچ تازہ خون ٹپکیا اس دن سمجھا جے محمد دے ابو جان پیدا ہو گئے. جس دن حضرت عبداللہ پیدا ہوئے یہودیاں دی کتاباں چ چکے لکھیا سی. پڑھا قرآن کے یہودیاں کتاباں چ لکھیا سی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ.
میں بہت تھکے آیا 3 تقریریں کر کے آیا میں فیصل آباد انتہائی تھکاوٹ میرے کو بالکل نہیں اٹھیا جا رہا تے میں بڑ صاحب نو کہہ رہا سا کہ ہو سکتا ہے اج چھٹی کروا دو مینوں پھر سوچا پچھلے جمعے بھی میں کراچی سا نہیں پہنچ سکیا اس جمعے بھی چھٹی ہوگی میرے بیلیاں دا دل دکھے گا پتہ نہیں اگلے جمعے پھر کی بننی ہے تو میں پھر بھی حاضر ہو گیا انتہائی تھکاوٹ انتہائی طبیعت ناساز ہونے کے باوجود ہن سبحان اللہ فرماؤ میرا تھوڑا جا گزارا کرو میں راولپنڈی جانا ہے میرا راولپنڈی تک گزارا کرا دو تھوڑا جا زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہے یہ وہی کملی والا آیا ہے یہ وہی آیا ہے جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود انجیل وچ بھی موجود پتہ لگیا عیسائیاں دی کتاباں وچ بھی حضور دا ذکر یہودیاں دی کتاباں وچ بھی حضور دا ذکر اور یہودیاں دی کتاباں وچ لکھیا سی جدوں محمد عربی دے ابا جان نے پیدا ہونا ہے تے آپ دے پیدا ہومن تے اس قمیص وچ تازہ خون ٹپکے گا گرامی قدر حضرات حضور دے دادا جان نبی کریم دا جدو نور مبارک آدم علیہ السلام تو ٹردا نسل در نسل تے پشت در پشت اللہ رب العزت دا نور اپنے محبوب کریم علیہ السلام دی صورت چارے آ قد جاکم من اللہ نور اے نور مبارک جدو حضرت عبد المطلب نبی پاک دے دادا جان دی پیشانی چایا نا تو سیرت نگار لکھ دینے کہ حضرت عبد المطلب بہت زیرک انسان سر بڑے خوبصورت مرد سن آپ ایک دن ملک شام دے سفر تے جا رہے تے آپ نے ایک کاہن ملیا ایک نجومی ملیا اس دور چکے نجومیاں دا بڑا رواج سی انہیں حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ دے ہاتھ مبارک دی لکیراں ویکھیاں چہرے دے نقش و نگار ویکھے نک مبارک دے نتھنے ویکھے تے کہن لگا تو کدھر عبد المناف دی نسل چوں تے نہیں فرمایا میں نسل عبد المناف چوں میں ہاشمی ہاں میرے بابا جان دا نام ہاشم ہے اسی قریشی ہاں میرا نام عبد المطلب مکہ دا متولی ہاں انہیں آکھیا کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہ دے تے ایک ہاتھ وچ نبوت ہے ایک ہاتھ وچ تیرے لکیراں بادشاہ دیاں نے ایک ہاتھ وچ نبوت دیاں لکیراں نے میں حیران ہاں کہ بادشاہ تے نبوت کیویں اکٹھی ہوے گی انہیں تھوڑا جا مطالعہ مزید کیتا نوجوانوں سے کہیں نہیں آکھیا کہ عبد المطلب نو انج لگ جائے ایک تیرا باپ تیرا دادا بھی عبد المناف ہے انج لگ جائے کہ مدینہ طیبہ بھی عبد المناف ہے جدوں یہ دو مناف مل جانے نے پھر بادشاہت بھی ہونی ہے نبوت بھی ہونی ہے وہ کاہن کہنے لگا عبد المطلب جدوں شادی کریں کسے چنگے خاندان وچ شادی کری تیری نسل وچ کا پتر ہی آوے گا اس پتر دی نسل وچ کا پتر ہی آوے گا وہ بادشاہ بھی ہوے گا نبی بھی ہوے گا بولے آجا سبحان اللہ انتظام اس نبی دے انتظام اس نبی دے آمد دے پڑھا قرآن تھوڑا اور زور لگا کے ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے غلامہ نو حضور دے ملاد دی خوشی ہو رہی ہے اللہ نے رشاہ فرما وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے رشاہ فرما کملی والیا میں تینوں سجدہ کرنے والے جب بھیج کے بیخدا رہے ہیں وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا آدم تو لے کے آمینہ تک میں جنوں تیرے دے وچ تیرا نور بھیجیا پاویں پاپا دیاں پشتایاں نے پاویں ماما دے رحم تے شکمیاں اللہ فرماتا میں تینوں بھیجدا ہی ہونا چ رہیا ہوں جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں تینوں میں ساجدین جو بھیجدا رہیا اللہ نے فرمایا میں بھیج کے آپ ہی تکدا رہیا اللہ نے فرمایا تینوں بھیجدا ہی ہونا چ رہیا جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں حضرت ابن عباس دی تفسیر کردیاں فرماتے ہیں من نبی الی نبی حتی اخرجتک نبی فرماتے ہیں ایک نبی تو لے کے دوسرے نبی جو محمد نور منتقل ہوندہ رہا فرماتے ہیں کملی والے نبیاں جو ٹر دے حتی اخرجتک نبی اللہ فرماتا سونیا تینوں نبیاں جو منتقل کردہ میں نبی بنا کے پیدا فرما دیتا ہن بولو سبحان اللہ
گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا میں پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا اپنی ماں دی گودی وچ آیا آدم علیہ السلام تو لے کے سیدہ آمینہ تک جتھے جتھے میرے نبی دا نور ٹھہریا انہاں چوں ایک بھی مشرک نہیں سی سارے اللہ نو سجدہ کر دے اللہ فرماتا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرماتا میں تینوں بھیج دے انہاں چریا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں کیسا پاک میرے نبی دا نور ہے جتھوں گزردا انہاں نو بھی پاک کردا جا رہا ہے حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ نو کاہن نے آکھیا کہ جدو شادی کریں کسی معزز خاندان وچ کریں تیری اولاد چونکہ بچہ پیدا ہوئے گا نبوت بھی ہوئے گی تے بادشاہت بھی ہوئے گی حضرت عبد المطلب نے اس دن تو بعد جدو کدے جنگل چ گزرنا تے جنگل دے شیراں نے نا آپ دے سامنے بیٹھ جانا تے عرض کرنی حضور جتھے جانا میرے تے بیٹھو میں چھوڑانا حضور دے دادا جی دی شان آپ شیراں نے کہنا کہ ساڑے کانڈ تے بیٹھ جاؤ جتھے جانا سی چھوڑانا جانور بھی نور مصطفیٰ دا ادب تے احترام کرتے سن حضور دے دادا جان چکے قریشیاں دے سردار بھی سن کعبے دے متولی بھی سن یار کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین کعبے دے اندر جتے حضرت عبد المطلب دی مسند آپ دی سجادہ یعنی آپ دا مصلہ آپ دی مسند رکھی جاتی سی کسے بادشاہ دی بھی جرت نہیں سی ہوندی کہ اس مسند تے آ کے بیٹھ جائے جس فیصلے کے حضرت عبد المطلب شامل ہوندے سن عرب دے کسے سردار دی جرت نہیں سی کہ آپ دے خلاف فیصلہ کر سکے نبی پاک دے دادا جان پورے عرب دے اندر ایک معزز ترین شخصیت سن گرامی قدر حضرات آپ نے جدو شادی کی دینا آپ ایک دن کعبے دا طواف کر رہے کعبے پل ویکھیا پتر کوئی نہیں اولاد کوئی نہیں نبی کریم دے دادا جان کعبے دا طواف کیتا ادھی رات دا ویلا آیا کعبے پل ویکھ کے طواف کر کے عرض کر دینے کعبے والیا میرا پتر کوئی نہیں عرض کی دیا کعبے والیا تیری بارگاہ دے اندر اسے کعبے چ کھلو کے میرے دادی ابراہیم نے دعاواں کیتیاں انہاں نے دو پتر منگے ایک اسماعیل منگیا ایک محمد منگیا ایک اسماعیل ذبی اللہ منگیا ایک محمد عربی منگیا ایک مکے والا منگیا ایک مدینے والا منگیا ایک آب زمزم والا منگیا ایک آب کوثر والا کی دیا اللہ ابراہیم دیا دعاواں سندا رہا ہے عرض کی دیا اللہ انہوں نے کعبہ بنایا سی میں کعبہ بسایا ہے عرض کی دیا اللہ تیرے کعبے دیا رکھوالیاں بیان کرنا عرض کی دیا اللہ میں تیری بارگاہ عرض کرنا آج میں ایک منت مننا ایک سکھنا عرض کی دیا اللہ کہ میں نو 10 پتر دے گا میں ایک پتر تیری راج قربان کر دے گا اچھے بولو سبحان اللہ ایک عجیب منت نبی پاک دے دادا جی نے کعبے دے سامنے مانگ لی آج تک جڑی کسی انسان نے کدے کعبے رب نال منت مننی نہیں عرض کیتی جے 10 پتر دے گا ایک پتر تیری راہ چ قربان کر دے ذبح کر دے منت مان لی اللہ نے 10 پتر عطا کیتے کتنے سارے بولو کتنے پتر دیتے 10 جڑا سب تو چھوٹا سی نا او دا نام سی عبداللہ جڑا سارے چو سونا سی او دا نام سی عبداللہ جڑا بابے دی اکھ دا تارا سی او دا نام سی عبداللہ یار جڑا ابے دا لاڈلا سی او دا نام سی عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ماں دے شکم چو دنیا چو تشریف لگے آئے 10 پتر ہو گئے حضرت عبد المطلب اپنے پترانو پال دے رہے تے بابا جی جدو وڈیرے ہو گئے تے پتر جوان ہو گئے ایک رات خواب وچ کسے آ کے آکھیا اپنی منت پوری کرو حضرت عبد المطلب نے یاد آیا میں تے ایک منت بنی سی کہ 10 پتر دے میں گا تے ایک تیری راہ چ قربان کر دے اس وقت اپنے 10 پترانو بلایا حضرت عبد المطلب اپنی کمٹمنٹ دے بڑے پکے سن آپ دی سیرت پڑھ کے دیکھو بہت زیرک انسان سن یعنی کہ عرب دے اندر کو باضابطہ حکومت ہے کوئی نہیں کو بادشاہ کو وزیر اعظم کو گورنر کوئی وزیر اعلیٰ یہ عرب چ ہے نہیں سی نا رواج کوئی حکومت نہیں سی قبائلی نظام سی مگر عربیاں نے جدو کسی علاقے دے بادشاہ نہ رابطہ کرنا ہوتی سے کیسر و کسرا دے نال تے رابطہ حضرت عبد المطلب فرما دے سن یعنی کہ جرگا لے کے پریا بٹھانا ہی او دے سردار حضرت عبد المطلب ہوتے سن ایران دے شہنشاہ کسرا کو لے جانا یا آپ نے کیسر روم کو لے جانا اس وقت دنیا دیا سپر پاوراں جڑا کافی لے جاندے سن انہاں دی نمائندگی حضرت عبد المطلب فرما دے سن بعد دے بڑے پکے سن
آپ نے خیال آیا کہ میں ایک منت بنی سی کہ میں ایک پتر رب دی راہ چ قربان کراں گا. آپ نے 10 پتراں نو بلا لیا, اپنی بیٹیاں نو بلا لیا, اپنی بہناں نو بلا لیا, سارا رشتہ دار تے خاندان اکٹھا کر لیا. آپ نے فرمایا کہ میں اللہ دی بارگاہ چ ایک منت بنی سی, سخنا سکھی سی, نظر بنی سی کہ اللہ مینوں 10 پتر دے گا تے ایک پتر میں اللہ دی راہ چ قربان کر دیواں گا. تے آپ نے فرمایا اللہ نے میری نظر پوری کیتی, 10 پتر عطا کیتے. تے آپ نے فرمایا پترو ہن تہاڈے جو میں ایک نو ذبح کرنا. سارے پتران نے گردن جو کالی تے عرض کی سر تسلیم خم جو مزاج یار میں آیا. آکھا بابا جان حاضر ہاں, جویں آپ دا دل کرے بابا, جنوں دل کردا جے ذبح کر دیو. آپ نے فرمایا انج نہیں, قرآن اندازی کرا گے, میں کسی دے ظلم نہیں کرنا, جدا نام نکلے گا وہ ذبح ہوئے گا. سارے پتر تیار ہو گئے. گرامی قدر حضرات, آپ نے 10 پترہ دے نام لکھے تے قرآن اندازی کی تھی سارے عرب نو کٹھا کر کے. جدو قرآن اندازی چ قرآن اٹھایا گیا تے نام حضرت عبداللہ دا نکل آیا. حضرت عبداللہ دا نام نکل آیا, باپ دی اکھیاں دا تارا. ایک اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے پتر سن, اتھے 12 پتر سن تے چھوٹا سی یوسف, سونا سی یوسف, لاڈلا سی یوسف. لاڈلے نو امتحان بھی ذرا نا لاڈلیاں والے دینے پیندے نے, چوکھے ڈاڈے امتحان ہوندے نے لاڈلیاں تے. گرامی قدر حضرات, حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر لاڈلا سی, پیارا سی, سونا سی, حسن دی نگری دا شہنشاہ سی. او بھی یوسف سی تے انہوں بھی وادی بطحا دا یوسف کیا جاتا سی. او اپنے باپ دی اکھاں دا تارا, اے اپنے بابا دی اکھاں دا تارا. او بھی لاڈلا, اے بھی لاڈلا. امتحان اس تے بھی ڈاڈا آیا تے امتحان اس تے بھی ڈاڈا آیا. نوجوانوں نبی کریم دے دادا جی نے قرآن دادی کی تھی, عبداللہ دا نام نکلیا. سارے کہنے لگے نا نا اساں حضرت عبداللہ نو ذبح نہیں ہونے دینا, قرآن دادی دوبارہ کی جائے. دوبارہ قرآن دادی کی تھی, پھر حضرت عبداللہ دا نام نکلیا. تیسری باری قرآن دادی کی گئی, حضرت عبداللہ دا نام نکلیا. نوجوانوں حضرت عبدالمطلب نے چھری پکڑ لئی, عبداللہ نے بھی سر جھکا دیتا, اور حضرت عبداللہ دیاں بہناں کھڑیاں ہو گئیاں, پھپھیاں کھڑیاں ہو گئیاں. سارے قریشیاں دے سردار آ گئے. انہاں عرض کی تھی عبدالمطلب کہ اے رواج بن گیا, کون اپنے پتراں نو ذبح کریا کرے گا. کہنے لگے سونے عرب دے اندر ایک نویں ریت رواج شروع ہو جانا ہے. اساں اپنا عبداللہ ذبح نہیں ہونے دینا, اساں ذبح نہیں ہونے دینا. نبی کریم دے دادا جی نے فرمایا نبی اپنے رب نال وعدہ کیتا ہے, فرمایا میں ذبح کر کے چھوڑاں گا. نوجوانوں سارے عرب سامنے آ گئے. انہاں آکھیا ایدا کوئی طریقہ نکالو. او عرب دے اندر ایک بڑی نجومی عورت, ایک کاہنہ عورت, بڑی عالمہ عورت ہے, او دے کول چلنے کوئی طریقہ دسے گی. سارے عرب دے سردار اکٹھے ہو کے اس کاہنہ کول چلے گئے, انہوں سارا ماجرا سنایا. انہیں نبی کریم دے دادا جی نو پوچھیا دسو جے تواڈے پورے عرب دے اندر کوئی قتل ہو جائے تے جے قتل دی معافی لینی ہوے تے دیت کتنی دیندے ہو, اودا خون بہا کتنا دیندے ہو؟ فرمایا 10 اونٹ دینے ہو. اس بی بی نے آکھیا پھر انج کرو, ایک پرچی تے اونٹا دا نام لکھ لو, ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو, قرآن دادی کر لو کہ اونٹا دا نام نکلے اونٹ ذبح کر دیو, کہ عبداللہ دا نام نکلے عبداللہ ذبح کر دیو. نوجوانوں جڑے ویلے پرچیاں ڈالیاں گئیاں, قرآن دادی کیتی گئی, نام حضرت عبداللہ دا نکل آیا. اس بی بی نے آکھیا پہلے 10 اونٹ سن, 10 اونٹ اور زیادہ کر دیو. نوجوانوں اونٹ 20 ہو گئے. پھر قرآن دادی کیتی گئی, نام عبداللہ دا نکل آیا. انہیں آکھیا 10 اونٹ اور بتا دیو, اونٹ 30 ہو گئے. پھر قرآن دادی کیتی, نام عبداللہ دا نکل آیا. انہیں آکھیا 10 اونٹ اور بتا دیو, اونٹ 40 ہو گئے. قرآن دادی کیتی گئی, نام عبداللہ دا نکل آیا. انہیں آکھیا 10 اونٹ پھر بتا دیو, اونٹ 50 ہو گئے. نام پھر عبداللہ دا نکل آیا. انہیں آکھیا اونٹ بتا دیو. حضرت عبدالمطلب پتر دی خاطر اونٹ 60 کر دیتے ہیں. قرآن دادی کیتی گئی, نام عبداللہ دا نکل آیا. نوجوانوں 10 اونٹ بتا دے رہے, جدو 100 اونٹ ہو گئے. قرآن دادی کیتی گئی, نام اونٹاں دا نکل آیا. حضرت عبدالمطلب نے فرمایا میری تسلی نہیں ہوئی, دوبارہ قرآن دادی کرو. پھر کیتی گئی, نام اونٹاں دا نکلیا. فرمایا میری تسلی نہیں ہوئی, پھر قرآن دادی کرو. تیسری باری قرآن دادی کیتی گئی, نام اونٹاں دا نکلیا. بی بی نے آکھیا عبدالمطلب اللہ دی قدرت نو ایو منظور ہے, اس عبداللہ تو 100 اونٹ قربان کر دے تے پتر نو گھر لے جا. حضرت عبدالمطلب نے پتر نو سینے نال لایا. فرمایا میرے پتر تو وار کے اونٹ ذبح کر دیو. نوجوانوں 100 اونٹ ذبح کیتے گئے. پورے عرب دی دعوت کیتی گئی. حضرت عبداللہ نو بچان لی باپ نے 100 اونٹ ذبح کیتے نہیں. اج ایک اونٹ ذبح کرنا بڑا مشکل. پاپے نے اس دور 100 اونٹ پتر دی خاطر ذبح کر دیتے ہیں. اس واسطے میرے نبی
فرمایا انا ابن ذبیحان، فرمایا میں دو ذبیحاں دا پتر ہاں۔ صحابہ نے پوچھا کملی والیا او دو ذبیح کون نے؟ فرمایا ایک اسماعیل ذبیح اللہ ہے، ایک میرا ابا عبداللہ۔ فرمایا میں دو ذبیحاں دا پتر ہاں۔ اونچا بولو سبحان اللہ۔ میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان، فرمایا میں دو ذبیحاں دا پتر ہوں، میں دو ذبیحاں دا پتر ہوں۔ ایک میرا دادا میرا جد حضرت اسماعیل ذبیح اللہ نے، ایک میرا بابا عبداللہ ہے۔ نوجوان پورے عرب دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے، حتیٰ کہ میں کتابت پڑھیا آپ نے جنگل دے جانوراں دی بھی دعوت کی تھی۔ بھائی 100 اونٹ کھانا کو 100 کھاتے نہیں سی نا، آپ نے فرمایا 100 اونٹ دا گوشت پکاؤ، سارے عرب دی دعوت کرو، جے سالن بچ جائے تے فرمایا جنگل دے جانوراں نو کھلا کے آؤ۔ جانوراں تک دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے، پورے عرب چ شور مچ گیا کہ کوئی پتر ہے جے پیچھے پیو نے 100 اونٹ قربان کر دیتے ہیں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اس واقعے تو بعد پورے عرب چ بڑے مشہور ہو گئے، آپ دی شہرت ہو گئی۔ ہن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے سونے بھی بڑے سن، خوبصورت بڑے سن، اتنے خوبصورت کہ آپ فرماندے ہوندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ پوچھنا اونج تے اونج کیویں سونے؟ فرمانا ایک تے ہاشمیاں اونج سونا، ایک متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا۔ اے تسی سبحان اللہ گھر جا کے بولو۔ اجازت دیو تے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے رکھ کے تے دساں انہاں دا حسن۔ تسی نہیں بولے چلو پھر کدے صحیح، ہاتھ چوک کے بولو، مینوں پتہ لگے جوندے جاگنے چ بیٹھا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگ بھئی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تے اکھیں پانی آوے۔ سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے۔ حضرت عبداللہ بڑے سونے سے، ایک تے عرب چ آپ دی شہرت بڑی ہو گئی، دوسرا حسن۔ کوئی بھی اللہ کمال دے وے، حسن ہوئے، شہرت ہوئے، آواز ہوئے، دولت ہوئے تو لوگ اللہ دا شکریہ ادا کر دینا۔ اللہ نے حضرت عبداللہ نے چونکہ ہر چیز نوازیا سی، حسن بھی سی، جوانی بھی، خاندان بھی بڑا، عزت بڑی، دولت بڑی، عرب دے شہنشاہ سن، متھے چ نبوت دا نور چمکے، مگر کردار بڑا سونا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو دنیا تے آئے نا تے ادھر یہودیاں نے دیکھیا کہ او خون دے قطرات ٹپکے نا حضرت یحییٰ علیہ السلام دی قمیص وچوں۔ انہوں نے آکھیا یہودیاں نے کہ جے محمد پیدا ہو گئے تے نبوت کئی صدیاں تو یہودیاں چاہ رہی ہیں، جنہیں نبی آئے سارے ابراہیم علیہ السلام تو بعد یہودیاں میں چی آئے۔ ہمیں یہودیاں دا خیال ایسی جے محمد پیدا ہو گئے کہ اے نبوت یہودیاں بچوں اسماعیل علیہ السلام دی نسل چ منتقل ہو جانی ہے تے اساں اس نبی دا باپ ہی قتل کر دینے ہیں تاکہ نبی پیدا ہی نہ ہو۔ انہوں نے کہ پہلوان تیار کیتا ہے کہ قاتل اجرتی قاتل نو تیار کیتا کہ تم مکے جاتے عبداللہ نو قتل کر کے وہ اجرتی قاتل وہ پہلوان جب مکے آیا نا تے قدرتی دی ملاقات ہی حضرت عبداللہ نہ لو گئی۔ مکے دی گلی انہیں بس اینا پوچھا جی اے مکے چ کوئی عبدالمطلب تے دا پتر عبداللہ رہندا ہے؟ حضرت عبداللہ نے انہوں نے دسیا کہ میں عبداللہ۔ انہیں آکھا جی اتھے مکے چ کوئی عبداللہ رہندا ہے؟ آپ نے فرمایا تو کتھوں آیا؟ انہیں آکھا میں ملک شام وچوں آیا، مینوں کوئی ضروری کم ہے عبداللہ نے۔ حضرت عبداللہ نے انہوں پکڑ کے نہ تے کعبے دے سینے چلا گئے، انہوں بٹھایا، او دی آؤ بھگت کی تھی، گھر گئے کھانا لے آندا، او دی بڑی آؤ بھگت کی تھی، خدمت تواضع کر کے تے آپ انہوں فرما دے جی ہن دسو میرا ہی نام عبداللہ ہے، میں ہی عبداللہ۔ انہیں آکھا تو عبداللہ ہے؟ انہیں آکھا جی
انہیں آکھیا تو سونا ایڈا ہے تیرا کردار اتنا سونا ہے سچی دساں تے میں آیا ساں تینوں قتل کرنے واسطے پر تیری صورت تے تیری سیرت ویکھ کے پتہ لگا کہ تیرے ورگے نوں قتل نہیں کریدا تیرے ورگے دیاں غلامیاں کریدا تیرے جاندیاں تے غلامیاں کریدا اتنا سونا تو تیرا کردار اتنا سونا چونکہ حضور دا خاندان شروع تو جڑے حاجی سن نا حاجیاں دی خدمت کرنا نبی پاک دے خاندان دی ڈیوٹی سی عرب دے اندر کعبے دے متولی سن حاجیاں نو آب زمزم پہ لانا انہاں دے رہن سہن دا انتظام کرنا حاجی جتنے پوری دنیا چو چونکہ اسلام تو پہلے بھی حاج ہوندا سی نا پوری دنیا کعبے دی زیارت کرنے واسطے ہر سال آندی سی انہاں حاجیاں دا انتظام کرنا انہاں دی ہر طرح دے رہائش دا کھانے دا پانی دا انتظام کرنا یہ حضرت عبد المطلب دے خاندان دی ڈیوٹی سی گرامی قدر حضرات حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ کے بارے چکی بھی آتا ہے کہ آب زمزم دا کنواں چھپ گیا غائب ہو گیا کفن ہو گیا حضرت عبد المطلب نے حاجیوں نے پانی پلانا ہوتا سی تے ایک دن آپ نے عرض کی تھی جے 10 پتر دیویں تے گل مینوں انہی کلیاں نہ سارے کام کرنے پین پتر رل کے کرن تے 10 پتر دیواں گا تے تیری بارگاہ چ ذبح کر دیواں گا یہ بھی منت منی یہ بھی کتاب چاہندا ہے کیوں منی کہ وہ آب زمزم دا کنواں کدھر مل جائے رات نو لیٹے تے ویکھیا خواب وچ کہ ایک پرندہ چنج ماردا ایک جگہ تے آپ سویرے جا کے تے اوتھے زمین کھودنی شروع کر دیتی 1 دن 2 دن 4 دن 5 دن لگے رہے پتراں نوں نال لے کے لگے رہے پر گرامی قدر حضرات جدوں کنواں نہ نکلیا تے عربیاں نے آپ نوں مینے مارے اتنی محنت کیتی ساڈے کول بھی کروائی تے کنواں پہ زمزم دا نکلیا ہی نہیں ایک دن بڑے پتر سن حضرت حارث نبی پاک دے تایا جان انہاں بھی عرض کیتی ابو جی چھڈو آؤ چلیے گھر آپ نے فرمایا نہ میں خواب وچ ویکھیا آب زمزم دا کنواں ایتھے ہی ایسے مستقل مزاج ہن لگے رہے بڑے عرصے بعد کھودیا نیچے تو آب زمزم دا کنواں نکل آیا ابراہیم علیہ السلام دی چونکہ نسل سی آپ نے فرمایا کہ آب زمزم تے ہن قبضہ ساڈا ہی رہے گا پھر جویں حضرت ہاجرہ نے آکھیا سی او بنو قبیلے والے ہو پانی جتنا مرضی پیو مگر قبضہ ساڈا رہے گا حضور دے دادا جی دا قبضہ سی چکے آپ چکے کعبے دے متولی سن آب زمزم پلانا حاجیاں دی خدمت کرنا ایک خاندانی شیوا سی نبی پاک دے سارے خاندان دا نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اتنے حسین امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے آپ جدو مکہ دی گلی دی اندر گزر دینے نوجوان لڑکیاں حضرت عبداللہ دا رستہ روک لیندیاں کہ کہتی عبداللہ میرے شادی کر لائی نالے پیڑی نگاہ نال ویکھدیاں حضرت عبداللہ نگاہ ماں چکا کے گزر جاندے نے عرب دی اندر ایک بڑا عالم سی جدا نام فرقہ بن نوفل سی اودی بہن دا نام فاطمہ خشمیہ سی نوجوان ایک دن حضرت عبداللہ دے راہ وچ کھڑی ہو گئی کہن لگی بے عبداللہ تینوں پتہ میں کہنا عورت ہوں بڑی عالم فاضلہ ہوں ورقہ بن نوفل دی بہن ہوں میرا بھائی ورقہ بن نوفل پورے عرب دا سب تو بڑا عالم ہے اللہ دی عبادت کرنا والا ہے کہن لگی عبداللہ تیرے باپ نے جڑا 100 اونٹ تیرے دے قربان کیتا وہ 100 اونٹ میں دے دینی ہوں عبداللہ میرے شادی کر لائے آپ بڑی حسین عورت سی بڑی عالمہ عورت سی بڑی دولت مند عورت سی حضرت عبداللہ نے کہنے لگی میرے نال شادی کر لائے حضرت عبداللہ نے نگاہ جھکائیاں فرمان لگے بی بی جا جاؤ میرا بڑے رائے اپا گھر بیٹھا کردار دی عظمت ویکھ متھے چ نبی دا نور سی نا فرمان لگے بی بی جا جا اے فیصلہ میرے ابا جی نے کرنا کہ میں شادی کتھے کرنی ہے ویکھیا ہی نہیں جدو انہیں روزانہ آپ دا رستہ روک لینا حضرت امام جلال الدین سیوطی نے بڑیاں عورتوں دا ذکر کیتا خصائص الکبریٰ جڑیاں حضرت عبداللہ دا رستہ روک لے دیا سن انہاں معاذ اللہ بدکاری دی آپ نو دعوت بھی دینی پر آپ نے کسی وال ویکھنے نہ گزر جانا جدو حضرت عبداللہ تے حضرت آمنہ دی شادی ہوئی نا تے صبح اٹھ کے آپ مکے دی گلی چ گزرے اوہی فاطمہ عورت سامنے آئی حضرت عبداللہ وال ویکھے نا تے رستہ بدل گیا حضرت عبداللہ نے بڑا خیال آیا کہ ایک روزانہ میرے رستے روک دی سی تے اج نے میرے وال ویکھ کے تے رستہ ہی بدل گیا آپ دے قریب گئے تے آپ جا کے فرمان لگے تو تے میرے رستے روک دی رہی ہیں تے اج میرے وال ویکھدی بھی نہیں وجہ کی ہے عورت نے جڑا جواب دیتا نا شاعر اسلام حضرت حفیظ جلندری رحمت اللہ علیہ نے او دا اپنے نا شاہنامہ اسلام دے اندر مٹھا جا ترجمہ کیتا سناواں انہاں دی زبان ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عورت بول کے کہنے لگی میں کی دساؤں وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی اسی کی تھی میں طالب تھی اسی کی میں تو دیوانی مگر میں رہ گئی محروم قسمت میری پھوٹی ہے سنا ہے کہ وہ نعمت آمینہ نے تجھ سے لوٹی ہے عبداللہ میں کو تیری طالب دے نہیں ساں میں تے اس نور دی طالب ساں جڑا محمد دا نور تیرے متھے چ چمکدا سی
اج نور نظر نہیں آ رہا، اج نور نظر نہیں آ رہا، اور نور سیدہ آمینہ چ منتقل ہو گیا۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی کے ہوئی، جوان ہوئے نا، بڑے عرب دے سرداران دے رشتے آ رہے، اور حضرت عبدالمطلب مطمئن نہیں ہو رہے۔ یہودیاں نے 40 بندے بھیجے حضرت عبداللہ نو قتل کرنے واسطے۔ ایک دن حضرت عبداللہ شکار دے بڑے شوقین سن، آپ شکار کرنے جنگل چ گئے۔ وہ 40 یہودی حضرت عبداللہ دی طاق وچ سن کہ کدوں عبداللہ گزرے تے اینو قتل کر دے گی۔ نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل دے اندر گزر رہے، انہیں 40 یہودیاں نے حملہ کر دیتا۔ آسمان تو اچانک ایک نوری مخلوق آئی، اس نوری مخلوق نے کچھ یہودی قتل کر دیتے ہیں، باقی یہودی دوڑ گئے۔ نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل میں حیران ہے کہ سب کھڑے، ادھروں نبی پاک دے نانا جان حضرت وہب بن عبد مناف جنگل جو پہ گزر دے رہے ہیں۔ آپ قریب آگے واقعہ اپنی اکھاں دے نال ویکھیا، قریب آگے کہنے لگے بچیا تو کون ہے؟ کدے واسطے آسمان تو فرشتے مدد کرن آئے نے؟ فرمایا میرا نام عبداللہ ہے، میرے بابا دا نام عبد المطلب، اسی کعبے دے متولیاں قریشیاں، اسی ہاشمیاں۔ حضرت وہب بن عبد مناف فرماندے نے مینوں خیال آیا ایدے ورگا سونا نوجوان کوئی نہیں، میری بیٹی آمینہ ورگی حسین عورت کوئی نہیں، کہ ہووے نا تے آمینہ دا رشتہ ایدے نال کرنے، آمینہ دا رشتہ نہ کر دے میں دے نال۔ ایڈا سونا نوجوان، اونج بھی سونا تے اونج بھی سونا، جیدے واسطے آسمان تو فرشتے اترن۔ حضور دے نانا جی نے اپنے دل چ پکا تہیہ کر لیا کہ میں اپنی بیٹی آمینہ دا رشتہ اس نوجوان نال کرنا۔ نوجوان ادھر نبی پاک دے دادا جان اس رات کعبے دا طواف پہ کروا، کعبے دا طواف کر دے حضرت عبدالمطلب حدیث میں کعبہ چ لیٹ گئے، آپ دی اکھ لگی، ایک سونا جا بابا خواب وچ آیا تے بابا جی آ کے فرمان لگے عبدالمطلب جدوں صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو نال لے تے وہب بن عبد مناف دے گھر چلا جا، اودی بیٹی آمینہ جوان ہے تے اودے نال پتر دا رشتہ طے کر کے آ۔ میرے نبی دا آنا کوئی اچانک نہیں ہویا، اس صدیاں بلکہ جدوں دی کائنات بنی اس واقعے دی تربیت کی جا رہی سی، تو اے نہ سمجھے کہ اچانک سارا کچھ ہو گیا۔ نبی کریم دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکے دے عمرار قریش دے سردار نال لے، نوجوان ٹرے ٹرے حضرت وہب بن عبد مناف دے گھر آئے، دروازہ کھڑکایا، حضرت وہب بن عبد مناف باہر آئے، عبداللہ نو ویکھیا، حضور دے ابا جان نو ویکھنا، دادا جان نو دیکھیا، اندر لے آ کے بڑی خدمت توازو کیتی۔ کعبے دے متولی آئے نے، اے کعبے دے متولی آئے نے، عرب دے سردار آئے نے، بڑی خدمت توازو کیتی، کھانے پیش کیتے، اگی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کیتی لجپالا کدھر آئے ہو؟ فرمایا آ میرا پتر عبداللہ ہے، اینوں سارا عرب جاندا، ساری دنیا جاندی ہے، پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں، ساڈے خاندان ورگا کسے دا خاندان کوئی نہیں۔ میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا۔ حضور دے نانا جی نے عرض کیتی لجپالا آمینہ ہے ہی تہاڈی ہے، فرمایا بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، رشتہ بھی پیا دینا ہے۔ حضور دے نانا جی چہرہ ویکھ کے فرمان لگے سونیا کچھ تے میں جنگل چ اکھی ویکھ بیٹھا تے دوسری وجہ کیوں نہ رشتہ دیواں، جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا۔ سبحان اللہ۔ کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے، نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام ہے۔ اوتھے بیٹھ کے رشتہ طے ہویا، اوتھے نکاح پڑھ دیتا۔ 3 دن حضور دے گھر والے نبی پاک دے نانا جی دے گھر رہے، او یار جڑی برات دا دلہا عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے، براتی تے فرشتے بن کے آئے ہون گے۔ نکاح ہو گیا، سیدہ آمینہ مکے آئیاں، 3 مہینے بعد حضرت عبداللہ ملک شام مل جا رہے تھے، رستے چ مدینے تھوڑی دیر رک گئے۔ جویں ساڈے دورے چ کرونا دی وبا پھیلی، اس دورے چ مدینہ طیبہ دے قرب و جوار چ بخار دی وبا پھیلی سی۔ حضرت عبداللہ مدینے ٹھہرے تھے، آپ نے بخار ہو گیا، بخار دی حالت وچ 25 سال دی جوانی چ نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ نانکے تے سسروال والے مدینہ قبر بنا دیتے، آج بھی حضور دے ابو جان دی قبر مدینہ شریف ہے۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ دی وصال دے بعد جدو مکے خبر پہنچی تے مکے چ کوہرام مچ گئے۔ او عبداللہ جڑا باپ دا ایڈا لڑ لیا،
قرآن مجید اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، فرمایا یعقوب دا یوسف وچھڑیا تے رو رو کے باپ دیا اکھاں نبینیاں ہو گئی. پتہ نہیں جدو اے یوسف وچھڑیا ہوئے گا حضور دے دادا جی دا کی حال ہویا ہوئے گا جس باپ نے اپنے پتر نے اٹھے چاواں نال لاڈا نال پالیا سی. گرامی قدر حضرات جدو خبر مکے پہنچی تے کوہرام مچ گیا، اس باپ دا لک ٹوٹ گیا جدا عبداللہ ٹوٹ گیا. پر سارے نو تکلیف ہے کہ سارے نو تے خبر ہے، پر آمینہ نو کون دسے گا؟ کون جا کے آمینہ نو دسے کہ تیرا عبداللہ ٹوٹ گیا ہے؟ آخر حضور دے دادا جی روندے روندے گھر آئے تے سیدہ آمینہ دے سر پہ ہاتھ رکھے تے آپ فرمان لگے آمینہ بیٹی صبر کری. بابا کھادا صبر کرو. آپ نے فرمایا بیٹی جی دیاں اڑیکاں کرنی ہونے ہونا کوئی سیدہ عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی، کش کھاؤ کے زمین تے ڈگ پیاں، ہوش آیا تے دن بھی روندیاں رات بھی روندیاں نے. آوازاں دے کے فرمادیاں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں. دن بھی روندیاں رات بھی روندیاں نے، نالے آوازاں ماردیاں نے ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چک مہارا اجڑی بستی ندری آوے کنڈ دیتی جدی آراؤں. سیدہ آمینہ دن بھی رونا رات بھی رونا، لگیاں والیں چپ نہیں کر دے دلا سے اڑ گئی یار بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے. نوجوان سیدہ آمینہ دن بھی رونا رات بھی رونا. ایک رات کا بابا جی خواب جے آئے، فرمایا آمینہ رویا نہ کر. فرما دیا بابا میرا عبداللہ ٹھل گیا ہی. بابا کہنے لگا بیٹی رونا، میں تینوں مبارک دین آیا. کہتی ہیں بابا جی دا سائیں ٹر گئے، انہوں کو دیا مبارک کر دیا. آپ نے فرمایا بیٹی رونا، مبارک دین آیا، محمدی ماں بنن والی ہیں. فرما دیا بابا جی تسی کون ہو؟ فرمایا بیٹی لوگی مینو آدم آخ دے. مینو آدم آخ دے، میں آدم صفی اللہ ہوں. گرامی قدر حضرات اس تو بعد کی ہویا انشاءاللہ پھر آج تو حضور دے ابو جی دی شان سنی. اگلی جمعۃ المبارک میں انشاءاللہ بچپن تو لے کے سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا دا تذکرہ کریں گے. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے.